اللہ جی آخری شیر ماسٹر فیاض صاحب دا حکم ہے مدینے چکی میں بچھڑے آویں او پچھو میرے قبلہ ڈاکٹر صاحب کو لوں مدینے چکی میں بچھڑے آویں مدینہ حاکم صاحب لکھے کوئے نبی سے آ نہ سکے ہم رات ہی کچھ ایسی تھی یاد رہی نہ جنت ہم کو جنت ہی کچھ ایسی تھی لیکن ایک شاعر بیا شعر بولے وہ شاعری دے رنگ چاکھے سائیں مہربانی کی تھی ساکو دا منظوری دیتی وے تو سائیں کران سارے گھر آسو فرانٹ تے کرانٹ کا نہیں ہو باب موڑا لے ہو ایک اگوا باندے والسمان اللہ والو بسم اللہ سائیں تو سائیں غریبان دے ویڑے آسو آسو یک شب تو راو مہمان کنم تا جان دل قربان کنم ہم کنم ہم ای کنم کسیرا نبا شدی خبر شب رسول نہیں پتہ لگا کہ آکھے آئی ایوں کچھ حضور دی بارگاہ عرض کی تھی ہم سن عرض میری دل بھائی او کبھی آویں کملی دے گھر وے کبھی آویں کملی دے گھر وے سن عرض میری کبھی آویں کملی دے گھر وے کبھی آویں کملی دے گھر وے وہ لگ گئے گن درد ہزاروں لگ گئے گن درد ہزاروں یا رسول اللہ عمر گزارا ہن لو تکڑی دیا سارا نہ رو دی جاوا مروے او کدی آویں کملی دے گھر وے کدی آویں کملی دے گھر وے او تینوں مایا قسم حسین وڈا واسطہ پیش کیتے یار میں او تینوں مانگیا قسم حسین سونے او تینوں مانگیا قسم حسین تیری دید نوں ترسن نینے تیری دید نو تیسن نینے نینا دے کاسے بھر وے کدی ہمیں کملی دے گھر وے کدی ہمیں کملی دے حسبی اللہ میرا پڑھنا قبول و منظور فرماوے اللہ ملک شہوان عزیز اللہ حضور دا صدقہ اللہ غلام محی الدین صاحب نو بھی عیسائی فرمیندے بیٹھن میں صرف میسج پوچھیں دا کھڑا توڑے تک گل پوچھیں دا کھڑا تو آمین چاکھو اللہ سب اولادن و اولاد نرینہ انہیں فرماوے اللہ میرا پڑھیا قبول فرماوے میرے بھائی خالد اوان صاحب آئے نے دنیا پروتے ہو ول دے بیٹھن بے ایک شیر سنا دے حضرت باہو علیہ الرحمت دا اپنی محفل دے پڑھ لے سو اپنے گھر پڑھ لے سو اچھا ہے اپنا گھر ہے میں بسم اللہ اے تن میرا چشیمہ ہوئے تے میں مرشد کی نا رجاں
لولو دے مڈی لکی لک چشیما ایک کھولا ایک کجا اتنا مینو صبر نہ آوے تے میں اور کسے بھجاں مرشد دادی دار ہے باہو مرشد دادی دار ہے باہو مرشد دادی دار ہے باہو سن لکی کروڑ اجاں اللہ ملک سکندر حیات گلو شفا دے حضور دا صدقہ سرکار دی محفل دا صدقہ اللہ سب کو شفا دے سب کو اولاد دے سب کو عشق رسول عنایت فرماوے میرے کو کوئی غلطی تھی تے معذرت خواہاں گرچہ میں پڑھن دی سکت رکھدا لیکن وقتی نزاکت دوستیں کو لو میزبانے کو لو سب کو لو معذرت کے آپ سارے قبلہ حاکم صاحب سنن دے مشتاق ہیں